الحمد لله الذي لم يزل عالما حيا قيوما حيا قيوما سميعا بصيرا والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قول معروف وبمغفرة صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھو الصلاۃ والسلام علیک یا محمد دے غلاماں دا غلام ہونا ہی کافی ہے محمد دے غلاماں دا غلام ہونا ہی کافی ہے تے حاصل اے غلامی دا مقام ہونا ہی کافی ہے محمد دے غلاماں دا غلام ہونا ہی کافی ہے کئی لوگ ہوندے نے دنیا دے جنہاں نوں کسے چودھری دا نوکر بنن تے بڑا فخر ہوتا ہے کہ جناب میں فلانے چیف جسٹس نال ہونا میں فلانے کرنل صاحب نال ہونا میں فلانے چودھری صاحب نال ہونا ایم پی اے نال ہونا ایم این اے نال ہونا تو لوگاں نوں اندے تے بڑا فخر ہے لیکن سان انہاں چیزاں کو کوئی سروکار نہیں سان ایک کوئی چیز تے فخر اور ناز ہے اور سانوں وہ ہی کافی ہے کہ محمد دے غلاماں دا غلام ہونا ہی کافی ہے تے حاصل اے غلامی دا مقام ہونا ہی کافی ہے کسے بھی ورد وظیفے دی نہیں لوڑ تینوں تو سنیے تیرے لب تے سلام ہونا ہی کافی ہے جڑے کو بندے مدینہ شریف گئے انہوں نے پتہ ہونا ہے کھڑے ہو نا روضہ شریف دے سامنے ہاتھ بن کے نعت پڑھ دے پہ وہ سلام پڑھ دے پہ وہ تو دسن دی لوڑ کوئی نہیں ہوندی وہ میں ہی بول کے آندے حاضر پاکستانی اے پاکستانی انہوں نے پتہ ہوتا ہے بھی یہ ایڈا عشق رکھن والے اے ہی نے سمجھ آ رہی کہ یہ جڑے سنی نے انہاں عشق ہی رکھ دے نے تو سنی تیرے لب تے سلام ہونا ہی کافی ہے محمد دے غلاماں دا غلام ہونا ہی کافی ہے تے حاصل اے غلام
امیدہ مقام اڑائی۔ اللہ جل جلالہ دی حمد و ثنا تو بعد آقا دو جہاں سیاہ لا مکان باعث کون و مکان فخر موجودات بزم زینت کائنات تاجدار مدینہ سرور قلب و سینہ حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر درود دا ہدیہ نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد دعا ہے میرا اللہ سنو ساریاں نو حق تے چلنے دی توفیق عطا فرمائے۔ ایک آیت کریمہ دا ایک ٹکڑا تھوڑے سامنے میں پڑھیا ہے، دعا ہے میرا اللہ سانو دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے، سمجھنے دی توفیق عطا فرمائے۔ اللہ فرما دے قول معروف و بمغفرہ خیر من صدقہ، کہ کسے نال تسا مٹھا ایک بول بولیا، کسے نال مٹھا ایک بول بولیا، یا کسے دے عیب ویکھے یا کسے نے تواڈے نال زیارتی کیتی تو تسی انہوں معاف کر چھڑیا، کسے بھائی دے عیباں تے پردہ پا چھڑیا تو خیر من صدقہ، تو او صدقے تو بہتر۔ یعنی میں مثال دینا، کوئی بندہ ہے او دے کول 1000 روپیہ ہے، انہیں 100 روپیہ یتیم نو صدقہ کیتا، 100 روپیہ مسکین نو صدقہ کیتا، 100 سائل نو دیتا، 100 بیوہ نو دیتا، انج کر کے انہاں 10 بندیاں نو صدقہ دیتا۔ اور ایک بندے نے اللہ دے کسے بندے دے ناڑ ہس کے ایک مٹھا بول بولیا تو اللہ فرما دے ان دے اس صدقے نڑو تیرا ہے مٹھا بول بڑا ثواب دا حقدار۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ تو ایک تیرا مٹھا بول اللہ دے بندے دے ناڑ اس وجہ تو کہ اے میرے اللہ دی مخلوق ہے، اے میرے اللہ دا بندہ ہے، تو کسے ناڑ بھی ایک مٹھا بول بولیں تو اللہ فرماتا ہے اے صدقیاں نڑو بہتر ہے۔ پھر دوسری کی کیتا کہ تو ویکھیا کسے دا عیب تینوں لب گیا، کسے دا عیب تینوں لبا اور تو اس تے قادر سائیں کہ اگر تو چاندے ہوں تو او دے اس عیب دی تشہیر کر دیوں، انہوں لوگاں دے سامنے بیان کر دیوں، لیکن تو اللہ دی رضا واسطے اپنے اس بھائی دا عیب چھپا چھڑیا تو اللہ فرما دے نے اے تیرا کام کرنا بھی صدقے تو بڑا ثواب دا کام ہے۔ آج کل بڑا ایک جدید ٹرینڈ ہے ساڑھے کول کہ ساڑھے کول ایک کیمرہ موجود ہے موبائل دی صورت دے وچ، اور ہر بندے نو سیلفی اور ہر بندے نو ویڈیوز بنان دا بڑا شوق ہوتا ہے، ہر بندے نو ہوتا ہے، اور کوشش ہوندی ہے لوگاں دی کہ کوئی عمل ہو رہا ہوئے تو سب تو پہلا ریکارڈ کرنے والا کیمرہ میرا ہوئے اور سب تو پہلا انہوں پبلش کرنے والا کیمرہ بھی میرا ہوئے، میرے اکاؤنٹ کو انہوں پبلش کیتا جائے۔ کئی جگہ تے ایسے واقعات سامنے ہوندے نے کہ بندہ ایکسیڈنٹ ہویا ہے، گر پڑے ہے، اور لوگ بجائے اس لے کر اٹھان دے لوگاں نے سیلفیاں اور موبائل اٹھا لے ویڈیو بنان لگ پہ کیمرہ۔ اور آج کل تو پھر جدید دور ایڈا ہے کہ بندیاں نے چھوٹے چھوٹے کیمرے لوگاں دے گھراں میں چلائے ہوئے نے اور انہاں دی ریکارڈنگ کر کے اور انہاں نو نیٹ تے اپلوڈ کیتا جاتا ہے، تشہیر کیتی جاندی ہے۔ اور ایک پاس سے اے حال ہے امت مسلمہ دا، اور ایک پاس سے اس امت دا نبی فرما رہا ہے لوگو کسے دے عیب تو مطلع ہو جاؤ تو اللہ دی رضا واسطے اپنے اس بھائی دا عیب دنیا تے لکا چھڑی، اللہ حشر والے دیہاڑے تیرے عیباں تے پردے پا دے وے۔ ایک بابا جی سن حضرت بابا فرید گنج شکر، آپ نے واقعہ لکھا ہے، آپ فرماتے ہیں ایک بابا سی تو او دی دکان سی ریڑی سی جن لے سبزی اور پھل بیچدا سی، تو اس زمانے میں کچھ سکے کھوٹے ہوندے سن تے کچھ کھرے ہوندے سن، تو کھوٹے چل دے نہ کھرے، تو بندے ان کھوٹیاں دے کھریاں دے وچ کھوٹے رڑا کے دے جاندے، وہ رکھ لیندا تو ان دے بدلے وچ سبزی اور فروٹ انہاں نوں
دے چھڑدا لوگاں سمجھیا بھی بابے نو پتہ کوئی نہیں لگدا بھی اسی اینو دیندے ہاں کھوٹے سکے تے اے بابا نہ ذرا ضعیف ہو گیا اینوں پتہ نہیں لگدا کھوٹے تے کھرے دی سیاਣ نیسران دی کئی ساڈے بھی انج دے بندے ہوندے بندے انہاں دے سامنے بڑے چلاک بندے بھی ان کیڑا پتہ پہ لگدا ہوندا ہے اور وہ بھی اس بابے آکن پتہ انہاں بھی سارا ہوندا ہے پر وہ اللہ دی رضا واسطے اکھ میٹ جاندے سمجھ تو جڑے بھی آنکھ بند کیتی ہوئے یا جڑا خاموش ہوئے اے نہ سمجھا کرو اینو پتہ کوئی نہیں پتہ ان سارا ہوندہ ہے وہ بھی کسے نو راضی پیا کرتا ہوئے تو او بابا جی انہاں کو لے لینے کھوٹے سکے اور سبزی دے چھڑنی فروٹ دے چھڑنا آپ فرما دینے وہ بابا فوت ہویا تو کسے دوست دی خواب ملاقات ہوئی تو انہاں پوچھا سناؤ بابا جی مڑ کیوں بنے اللہ کو گئے ہو کیوں میں ورتیتا تو آپ نے فرمایا اللہ نے میرے ایک پاسے جڑے کھوٹے عمل آئے انہاں دا ڈیر لایا ایک پاسے میرے کھریاں عملان دا لایا تے میرے کھرے عمل تھوڑے ہو گئے تے کھوٹے واد گئے فیصلہ اے ہویا بھی یہ بندے دے کھوٹے عمل بیڑے عمل باڑے نے تو لہذا اینوں دوزخ کے بھیجیا جائے آپ فرما دیں اس وقت میں مڑ او کھوٹے سکے کڈے تے میں کڈ کے اللہ دے سامنے رکھے تو میں کیا اللہ سونے ہاں میں پتا تیرے بندے میں سکے کھوٹے دین دین پر میں تیرے بندے سمجھ کے تیرے بندیاں دے کھوٹے سکے قبول کردہ رہا تو آج میرے کھوٹے عمل بھی نہیں قبول کردہ آپ فرما دیں کہ جدو میں اللہ کے اے عرض کی تھی تو اللہ تعالیٰ نے فرمایا جی میں تو میرے بندیاں دے کھوٹے سکے قبول کردہ رہے ہیں جا آج اساں تیرے کھوٹے عمل قبول کر کے تیرے جنت عطا کر چھڑی تو اللہ دے بندیاں نال محبت کرو اللہ دے بندیاں نال بغض اور نہ رکھو سمجھ آ رہی اللہ دے بندیاں نال نفرتہ نہ کرو میں نہ ات کسے بھائی دا بھی نہیں حق کہ کوئی مسلمان بھائی ہوئے تو دی واسطے دل جو بغض رکھے اور آئے افسوس کہ ساڑھے آپس لوگ بھائی بھائی کزن ہوندے نے مامے پھوپیاں دے ہوندے نے سکے برا ہوندے نے چاچے ہوندے نے پتریر ہوندے نے انہوں نے لڑدے رہندے انہوں نے لڑائیاں کرنیاں نفرت کرنی تو بھائیاں اے حضور دے غلامہ دا کام حضور دے غلامہ دا کام میں وے کہ حضور نو رب نے جدو دنیا تے مبعوث فرمایا تو اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ محبوب اساں تو ڈاٹا بنا کے نہیں گلیا اساں تو سخت بنا کے نہیں گلیا اساں تو ایج بنا کے نہیں گلیا کہ تسی بڑے سخت قلب والے ہو تسی لوگاں نال دشمنی کرو بلکہ نہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اے محبوب ہم نے آپ کو تمام جہانوں کے لیے رحمت بنا کے بھیج دیا تو جدے اسی غلام ہاں جدو انہی رحمت بنا کے بھیجیا گیا ہے تو او دے غلامہ دا حق بندا ہے کہ انہاں دے دلاں وچ بھی رحمت ہو اور اے ہی رحمت ہے کہ تو کسے بھائی دا ویکھیا میں ایک بزرگاں دا قول پڑھدا پیا سا اللہ دی محبت تینوں مولانا روم فرماندے میں ہزاراں طریقے مثنوی دے اندر لکھ دیتے جنہاں نال بندہ رب نو ڈھونڈ سکدا ہزاراں طریقے مثنوی دے اندر میں لکھ چکا جنہاں نال بندہ رب نو ڈھونڈ سکدا ہے لیکن میں نے آپ نو سب تو زیادہ جڑا اللہ دے قریب ہون دا رستہ سوکھا لبا ہے نا وہ اے کہ اللہ دی مخلوق نال محبت کیتی جائے پیر سیال کو کسے پوچھا بس سرکار بڑے وڈے پیر بن گئے ہو ایڈے وڈے پیر کیویں بنے پیر بڑے وڈے بن گئے ہو تے ایڈے وڈے پیر کیویں بنے ہو تو آپ نے فرمایا کہ میں اللہ دی مخلوق نال محبت کردہ رہا اللہ میں نو وڈا پیر بنا چھڑے لوگاں تو تسی کچھ بندیاں نے جو دی ہو روب اور آکڑ بھی کھاندے بندے سلام کرن تو بجائے ہاتھ پہ اوتھو ہی کر چھڑتے نا ٹھیک ہے کئی بندے عادت ہوندی ہے مثلا بیٹھے ہوندے مجلس ہے کئی بندے عادت ہوندی ہے کہ وہ ذرا لوگاں نو کوئی ایسا جملہ بول دے ہوندے کہ پتہ لگے میں وڈا ہاں لیکن اگلے دے سینے نو دل نو چور کردا ہے جدو تو اللہ کدی بھی ایسے بندے نو پسند کردا اللہ اس بندے نو پسند کردا ہے جڑا اللہ دے بندیاں نال پیار کردا ہو وہ کسے شاعر آکھیا آنا خدا کے بندے تو ہیں ہزاروں بنوں میں پھرتے ہیں مارے مارے میں اس کا بندہ بنوں گا جسے خدا کے بندوں سے پیار ہوگا
وہ ایک واقعہ میں پڑھیا کہ ایک بزرگ سن وہ راندے سن پہاڑ دے اتے اللہ دی عبادت کردے سن تو لوگ ایک اتھے ڈھلان سی بنی ہوئی جلے تو چڑھن لگیاں بڑی مشکل ہوندی ہے تو انہوں نے نا اللہ دی بارگاہ جی عرض کی تھی کہ اللہ سوڑیاں تو اے ڈھلان کیوں بنائیے تھے کاش اے نہ ہوندی تے لوگاں نو اتے آن لگیاں آسانی ہوندی تو اللہ تعالیٰ نے اس وقت دے نبی نو حکم دیتا کہ جا میرے اس بندے نو آگ کہ تو اللہ دی بنائی ہوئی شاید اتے اعتراض کیتا ہے اللہ پہ اندھے اسی تیرے نال رنج ہو گئے اسی تیرے نال اللہ دے نبی نے انہوں بلایا اور انہوں یہ پیغام دیتا کہ تیرا رب پہ اندھے اسی تیرے نال رنج ہو گئے تو وہ بجائے اس دے کہ روندے ہاتھ اٹھائے اور چہرے تے مسکراہٹ آئی اور آکھیا یا اللہ تیرا شکر ہے یا اللہ تیرا شکر ہے یا اللہ تیرا شکر ہے تو اللہ دے نبی نے فرمایا وہ ایک ہی کر رہے ہیں اللہ تیرے نہ ناراض ہے اور تو شکر ادا کر رہے ہیں اسے کیا تسی میں نے اے تدسو نا بھئی میں حیاں کی میری اوقات کی اور میرا رب میں نے پیغام پہ گل دے میں اپنے آلو ویکھاں تے میرا تا انہا مقام ہی نہیں تے میرا رب میں نے پیغام پہ گل دے تے دوجی گل اے وے کہ میرے رب نو میرا اے بھی سنیا دیو کہ اللہ سونے یہ گل ٹھیک ہے اعتراض نہ بندا لیکن میں بھی تا تیری مخلوق دی محبت چے گل کیتی ہے نا بھی سونے تیرے بندیاں نو چڑھن لگیاں تکلیف ہوندی یعنی کہ میں یہ گل انج تو کیتی ہے کہ جدو تیرے بندے چڑھ کے اتاں ہوندے تو انہاں نو تکلیف ہوندی ہے میں تیرے بندیاں دی محبت چے اعتراض کیتا ہے تو اللہ نے اپنے نبی نو فرمایا انہوں آکھو جی تو اللہ دے بندیاں نال اتنی محبت کرنا ہے کہ جا تیرا رب تین معاف بھی کرتا ہے اور تیرے نال جنت دا وعدہ بھی فرماتا ہے سمجھ آئیے کہ نہیں آئی تو اگر تیرے دل دے وچ اللہ دے بندیاں دے واسطے محبت نہیں اگر تیرے دل دے وچ اللہ دے بندیاں واسطے بغض ہے نفرت ہے تو کامل انسان ہے تو حضور دا امتی نہیں حضور دا امتی ہوئے جڑا لوگاں نال محبت بھی کرے اور لوگاں دے عیباں اتے پردے پر جدو بندہ مردہ ہے نا تو سارے بندے آندے نے کہ یار بندہ بڑا چنگا ایویں ہی ہے کہ نہیں بندہ یار بڑا چنگا سی تو اللہ فرشتیاں تو پوچھ دے حضور دی حدیث دے مطابق کہ انہاں نو کوئی نہیں پتا بھی یہ بندہ صحیح نہ یا اللہ پتہ ہے انہاں نو بھی یہ بندہ تو صحیح نہ تو اللہ فرمان دے موڑی انج کیوں آندہ ہے تو اللہ سنیا وہ مر گئے ان دے واسطے رحم کر دے پین وہ دی واسطے شفقت انہاں دے دل تے ان دے عیباں تے پردہ پان دے تو اللہ فرمان دے مڑ گواہ ہو جاؤ یہ بندے ہو کے تے انہاں رحم کر دیں تے میں تا رحیم ہاں انہاں پردے پائے نے تے میں پردیاں دے وچی معافی عطا کر چھڑی تو اللہ اپنے بندیاں نال جڑا اللہ دے بندیاں نال محبت کرے اللہ انہاں نو اس محبت دا ضرور صلہ عطا کرے حضرت عبداللہ بن مبارک بہت بڑے محدث آپ فرماندے نے کہ میں حج کرن گیا اور میدان عرفات وچ میری آنکھ لگی تو میں خواب وچ نوریاں نو آپس وچ گل کردیاں ویکھیا سنیا تو وہ ایک دوجی نال گل کر رہے سن بے ایس واری کنے بندے حج کرن آئے دوجے بول کے گنتی دسی کہ انہیں بندے آئے اس نے کیا موڑے نے چو قبول کنے آن دی ہوئی ہے اس نے کیا کسے دی بھی قبول نہیں ہے کسے دی بھی قبول نہیں ہوئی جی کسے دی بھی نہیں ہوئی پھر انہاں کیا لیکن ایک بندہ جدہ نام علی ہے اور وہ دمشق کے راند ہے حج کرن کوئی نہیں آیا لیکن اللہ نے ان دے صدقے نال ساریاں دی حج قبول فرما لی حضرت عبداللہ بن مبارک فرما دیں میں آکھیا میں انہیں بندہ ڈھونڈنا ہے میں بندہ ڈھونڈنا ہے جڑا ایڈا رب نو پیارا ہے بھی وہ آیا بھی کوئی نہیں اللہ دے صدقے نال ساریاں دی حج قبول کیتی ہے آپ فرما دیں حج مکیا تے میں واپس آیا میں وہ ڈھونڈ دیاں جدو ان دے کوڑ اپڑیا نا تو میں انہاں کیا بھائیا میں تینے ملن آیا تیرے اتھے عرفات وچ بڑے چرچے ہوئے آپ فرمان دیں جدو میں انہوں ایک گل دسی بھائیا تیرے عرفات وچ بھی چرچے ہوئے نے تیرے نوریاں دے وچ بھی چرچے نے اس کیا ای گل لے عرفات وچ بھی چرچے نے ایتھے بھی اللہ نے میرے چرچے کیتے ہوئے نے
آپ فرماندے نے میں اندے کو پوچھیا مینوں ذرا واقعہ سنا، ذرا میں اپنا او عمل دس جدی وجہ تو اللہ تیرے تے ایڈا راضی ہویا ہے۔ آپ فرماندے نے میں اندے کو پوچھیا بھی وہ عمل تو دس جدے نال ایڈا اللہ تیرے نال راضی ہویا ہے۔ آپ فرماندے نے انہیں مینوں دسیا کہ میرے دل وچ بڑی تانگ آئی، میرے دل وچ بڑی سکھ آئی بھئی سارے حضور کول جاندے تے میں بھی مدینے جانا ہے۔ آج کل ساڈے دلاں وچ بھی یہ تانگ ہوندی ہے، سن بھی یہ سکھ ہوندی ہے بھئی یار نظر کرم کرے تے اے غلام بھی مدینے جان، لیکن بیلیا آپ نہیں جویندہ، نصیر اپنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدار مدینہ۔ او فرماندے نے میرے دل وچ تانگ آئی، میں پیسے اکٹھے کرن لگ پیا، پیسے اکٹھے کردیاں جدو انہیں ہو گئے کہ سفر تے جا سکنا، قافلے والے نام لکھ دے پہ آئے، میں آکھیا میرا بھی نام لکھو، میں بھی یار دے بوئے دی زیارت کرنی ہے۔ آپ فرماندے نے میں کیا میرا بھی قافلے والوں نام لکھو، قافلے والوں نام لکھوا کے تو میں گھر واپس آیا بھی تیاری کراں، تو میں رستے چ گزردا جاندا تو میں ایک عورت نو ویکھیا جڑی مردار دا گوشت اتار رہی ہے، مردار دی۔ آپ فرماندے نے میں آکھیا بھی یہ تا حرام ہے تے کیوں کٹ رہی ہے، میں اندہ پیچھا کرنا۔ آپ فرماندے نے میں پیچھا کردہ دے گھر گیا، وہ گوشت گھر لے گئے، میں دروازہ کھٹکھٹایا، میں آکھیا مائی یہ تا حرام ہے تو گھر کیوں لے کے آئی ہیں؟ اس میں نہ کیا میریاں 3 یتیم دیاں تے 3 دنوں تو فاقہ ہے، تو ہونا سا روٹی نہ کھاتی تو مر جاواں دے۔ آپ فرماندے نے میرا دل بڑا بے چین ہویا، میں گھر آیا، وہ جڑے پیسے میں کٹھے کیتے سن جان آستے وہ میں ایک پاسے رکھے تو انہوں نے ویکھن لگ پیا۔ آپ فرماندے نے ایک نظر میری اس سفر ول گئی، ایک پاسے اس مائی دا خیال آیا، ایک پاسے دل چایا ویکھ لئی پھر یار دا دیدار نہیں ہونا، پھر اے سفر رہ جانا، پھر مدینے نہیں جایا جانا۔ فرماندے پھر میرے دل وچ خیال آیا اللہ دی مخلوق بھوکھی مردی روے، تیرا عمرہ تے حج کیویں قبول ہو سی گا۔ آپ فرماندے حضرت عبداللہ بن مبارک نو گل سنا دے پہ کہ میں وہ پیسے لے جا اس عورت نو دیتے، پیسے عورت نو دیتے بھی تو انو خرچ کر لا حرام نہ کھا۔ تو آپ فرماندے نے مڑ میں آیا تے ساکھ دیاں ہویاں اکھاں نال قافلے والے نو ویکھن لگ گیا اور بول کے انہاں نو ای گل آکھی نبی کے روزے پہ جانے والو میرا بھی نبی کو سلام کہنا، ملو تو کہنا کہ کب ملو گے، ہے بس میں وقت تمام کہنا۔ آپ فرماندے نے دل وچ بڑی سانگ آئی، اے بڑی تانگ دل وچ مدینے دی آئی، سفر تے جان دی بڑی تانگ آئی، لیکن میں دعا کر کے آکیا سونیا میں اللہ دی مخلوق دی محبت دی وجہ تو نہیں آ سکیا، میرا بھی قبول فرمایا، میں آ نہیں سکیا پر میرا بھی قبول فرمایا جے۔ لیکن جدو میں گھر آیا میرے دل وچ خیال ضرور آیا اے پیغام تے دتے ہی پر او لجپال بڑا وڈا ہے، پتہ نہیں تیرے تے نظر ہوئے یا نہ ہوئے۔ یہ آپ فرماندے ہیں یہ تو دیتا دل وچ خیال آ، لیکن مڑ دل وچ یہ خیال بھی آیا بھئی وہ سرکار بڑی وڈے نے، پتہ نہیں سرکار نے وہ تیرے تے کرم کرنا ہے کہ کوئی نہیں، کیونکہ بھائیا اسیاں نکھے تو سرکار بڑے نے۔ آپ فرماندے نے دل وچ گل ضرور آئی، یہ گل میرے دل وچ ضرور آئی، میں کو جی تے میرا دل بر سونا تے میں کیوں کرے اس نو اے بھاوا
कर यार मनावा ए दुख हमेशा रासी ते मैं सिखदी ना मर जावा गुमाना पता नहीं नजर होनी है कि कोई ना, लेकिन सदके जावा लजपालों ने करम नवाजी कीती है। की करम नवाजी हुई आ? वो बंदा गल सुनांदा है, सरकार जेड़े मेरे नाल गए आए, जेड़े काफिर मैं ना लिखवाया ना, वो वापस आए ने ते मैनू मिले ने ते मेरे हाथ च एक थैला फड़ाया इन्हें ते मैनू फड़ा के आंदे ने भाईया जिले उत्थे उमरा कीता है ते उत्थे मदीने गए हाँ, मिले छिले हाँ, वो वापसी आने लगे हाँ, थैला सन फड़ाई ते गायब किदे हो गया है। फरमाते मैं हैरान हो गया भी मैं तो गई कोई ना। हज़रत अब्दुल्ला बिन मुबारक ने अर्ज़ की थी कि सोने ये गल समझ च नहीं पी आती। आपने फरमाया भाईया गल तू अल्लाह दी मखलूक नाल मुहब्बत कीती है, अल्लाह ने तेरी सूरत दा एक फरिश्ता बनाया है जेड़ा हर साल तेरे नाम दा हज करेगा, सवाब अल्लाह तेनू अता करेगा। बेलिया अल्लाह दे बंदियां नाल मुहब्बत कर, अल्लाह दी मखलूक नाल मुहब्बत कर ले। ये दिल च लड़ाइयां कढ़ दे, बूझ कढ़ दे, ये इनाद कढ़ दे, हसद कढ़ दे, नफरतां नू दूर भगा दे। असी रहमत लिल आलमीन दे उम्मतियां, साडा हक बनदा है मुहब्बतां नू फरोग देईए। जदों असी बोलीए कोई साडा जुमला सुने, कोई साडी गल सुने, कई लोग होंदे बंदा उन्हां नाल एक बारी गल करे ना, वो इंज को गल कर दे, बंदे दा दिल करदा यार दोबारा इस बंदे नाल ना ही कलाम होवे तो चंगा है। लेकिन नबी दा उम्मती होए जिंदे नाल बंदा एक बारी गल सुने ते मुड़ मुड़ सुनण दा शौक होवे। मेरे मुस्तफा करीम जदों बोलदे आए, जदों हुजूर लब खोलदे आए, भावें काफिर भी सुने लजपाल दा दीवाना हो जाता। काफिर रल के सारियां कीती सलाह, सारे काफिर सलाह कीती बई बंदियां नूं हुजूर दा कुरान नहीं सुनन देना, बंदियां नूं हुजूर दा कुरान नहीं सुनना, ना आप सुनना है तो ना किसी नूं, क्योंकि जदों वो बोलते ने ना ते मुड़ उस जेड़ा भी उन्हां दी गल सुने उन्हां दा हो जाता है, जेड़ा भी गल सुने उन्हां दा हो जाता है। ये सलाह ते मशवरा करके अपने अपने घर गए, सारे सलाह करके आपो अपने घर चले गए। रात हुई, एक जेड़ा ना उनके दिल च ख्याल आया सके केड़ा दूजे वेंदे पेन जाके अडोल सुनना आवा, जरा जाके अडोल जावा ना जरा सुने आवा। वो गया जरा नेड़े होया, कन ला के हुजूर पढ़ते रहे तो सुनता रहे। जिले उस ये सुनिया ना जरा ते थोड़ा सारा अगा होया तो उस वेख्या कोई और बंदा भी है जेड़ा कन ला के सुनता पिया। उस थोड़ा निजा के वेख्या तो उन्हें वेली आ रहा जेड़ा राती सलाह च प्यांदा भी कोई बंदा सुनन ना जावे। उस आख्या भाईया तू किवें आया? उस आख्या तो तू किवें आया? तो आख्या असीं तां महबूब दी आवाज़ सुनन आया। उन्हें आख्या मुड़ दोवें आए सियाणे ही जरा, मक्के दे सरदार है त्याए सियाणे। उन्हें आख्या भी जे असी आए होया ना तो इहदा मतलब है रात वाले मुड़ाए सारे ही ने, जरा ढूंढ करो। उन्हें चार चुफेरे घूमे तो सारे बेली उत्थे ही लभ गए। सारे दोबारा दारुल नदवा ते इकट्ठे होए। जेड़ा उन्हां दा है सी ना जिथे वो बह के मीटिंग करते हैं काफिर, उनका नाम सी दारुल नदवा, सारे उत्थे इकट्ठे हो गए। एक दूजी नाल गल करन लग पे, यार जदों वादा होया भी नहीं सुनना मुड़ क्यों सुनन गए हो? बोल के एक बंदे ने आखिया जदों घर बाना वा ओ जेड़ा आमिना दे लाल दे मुंह विचों एक बारी सुनिया मुड़ सुनन नूं जी करदा है। जदों हुजूर ने पढ़िया वद्दुहा सजा मा
ودعاک ربک وما قلا دوجے آکھیا جدو میں سنیا آیا حضور پڑھیا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین آپ سارے اے صلاح کیتی نہیں جانا لیکن مڑ ایک دوجی نو سنان لگ پہ سارے آکھیا یارا دل نہیں کردہ پر جلے راتی مڑ ماننے نا تو خیال آؤں ہے یار پڑھدا پہ ہونا ہے تو دل تریا نہیں جاتا مڑ ٹور جائی ہے جدو تک وہ آواز نہ سنیے اور آواز چنگی ہی نہیں لگ دی یہ گل ہے بھی ایویں جنہ مصطفیٰ کریم کو سنیا ہوئے انہوں نے اور چنگی لگ سکتی میں ایک نکی جی گل دسنا جن دے کوڑ بندہ باندھا ہوئے نا جن دے کوڑ بھی باندھا ہوئے ان دے کوڑ او دا لہجہ آ جاندہ یعنی جڑا بندہ یورپ پہ چراندہ ہوئے انگلش بولدہ ہوئے تو ان دے کوڑ انگریزاں والا لہجہ آ جاندہ ٹھیک ہے جڑا بندہ ڈیریاں تے راندہ ہوئے ان یا وہ بولے گا تو ان پتہ لگ جائے دا بندہ شہر دا نہیں ڈیرے دے یہ نہیں ہے تو جویں دیا بندہ بوے ان دا لہجہ انج ہو جاندہ ہے تو سوچو تا صحیح جڑا ثم دنا فتدلا فکان قاب قوسین ادنا دے مقام تے اپڑیا ہویا ہے او دا لہجہ والا رب نال نہیں لڑنا ہونا اللہ اکبر کبیرہ جدو محبوب سونا اللہ دا قرآن اللہ دے لہجے نال ملا کے حضور پڑھ دے ہونگے بھلا کیویں ہو سکتا ہے بندہ اور بھی آواز سنن دا یادی ہوئے میاں صاحب بولے تو آپ فرماند نے ککھ سواد نہیں مصری اندر سے کھنڈا بھی چکھ ڈٹھیاں ساریاں چیزاں نالو گلاں مدنی دیاں مٹھیاں جنہ ایک واری سنے جنہ ایک واری سنے او بھی یار دے ہو گئے جنہ ایک وار تکیے او بھی یار دے ہو گئے جنہ یار دی گڑی وچوں لنگے او بھی یار دے ہو گئے آج بھی اے فیض مدینے دیاں گلیاں وچ ہے اے فیض آج بھی مدینے دیاں گلیاں وچ ہے کوئی مدینے دی گڑی وچوں لگ جائے تو سائیوں میں پاک کر چھڑ دے لیکن بھائی آئے اپنی اپنی محبت دی گل ذرا عشق سے پیار رکھ کے ایتھے بے کے محبوب دی محفل وچ بھی بویں ایتھے بیٹھے ہمیں سائیں کرم فرما چھڑ دے سمجھ آئیے کہ نہیں آئیے ہاں بلی الحمدللہ یقید ہے مٹے رنجو غمیں آزما کر تو دیکھو ذرا ان کی محفل میں آ کر تو دیکھو یہ کیوں کہتے ہیں ہم مدینہ مدینہ ذرا تم مدینے میں جا کر تو دیکھو اے برکت ہے جنہ حضور دا موئچ سنیا جنہ ایک واری کلام سنیا جڑے ایک واری بولے تے جدو حضور بول دے صحابہ فرماندن جڑا سامنے بیٹھا ہوئے ان جوندہ سی جو میں اندے تے سحر تاری ہو گئے حضور دی آواز رب نے ایک کشش رکھی ہوئی سی میں آنا حضرت داؤد قرآن پڑھنا تے اللہ اتے پرندے رک جاندے ہیں تے جڑا داؤد دا بھی امام ہے جدو اس قرآن پڑھیا ہو سی تے کنج لطف آندہ ہو سی بھائی جڑے اگے کھڑا ہوندہ ہے ان دا مطلب ہے ہوندہ ہے کہ ان دی جتھے قرات بھی کرنا امام صاحب مسجد بھی تو پچھے کھڑیاں دا اے مطلب ہوندہ ہے کہ ساڑھے نڑو ایس بھائی دی قرات چنگی ہے یعنی یہ قرآن سونا پڑھ لیندہ ہے ان دا مطلب ہے جدے پیچھے داؤد ابراہیم
عیسیٰ اور موسیٰ سارے انبیاء کھلو کے پڑھتے رہے، حضور اگے کھلو کے پڑھا دے رہے، دا مطلب ہے سارے نالوں سونا تو مڑ حضور دئیے نا۔ جدو حضور پڑھیا اوسی دا تو پھر بڑا معروف واقعہ حضرت طفیل دوسی دا کہ آپ نے حضور دا قرآن سنیا اور حضور دے قدمہ چاہ کے فرمایا سنیا اے جڑا کلام پڑھی ہی سنیا مین بھی اپنا بنا تے مین بھی اس رب دا کلمہ پڑھا دے، مین بھی بنا امتی اپنا۔ تو قرآن تھوڑا بول تھوڑا لہجہ حضور سرکار نے تھوڑے کول انج دا ماحول ہوئے اپنے اندر انج دا بناؤ کہ تھوان ویک کے اپنے کردار سے نور مجسم ہو جا، تجھے ابلیس بھی دیکھے تو مسلمان ہو جائے۔ حضور سرکار نے کسی کو ادھار پیسے لے، یہودی سی تجھے وقت نہیں آیا سی، وہ آ گیا، اس نے حضور سرکار دے گلے مبارک کے چاہے سی کپڑا حضور نے ڈالیا، انہیں کپڑا پھڑیا اور انہیں گھمایا اور فرمایا پھڑ کے کھچیا اور کھچ کے سرکار نے فرمایا میرے پیسے دے۔ حضور نے فرمایا بھائیا اجے ٹائم آیا کوئی نہیں، جدو ٹائم آیا تو دو، پیسے لے نہیں ہو سکے نہیں میں ہونا چاہیے دے۔ حضور بہ گئے، حضور نے فرمایا بھائیا مڑ بہ جا پیسے ہوندے تے دینے ہیں۔ حضور بہ گئے، نماز دا وقت ہویا، حضور نے زور دی نماز پڑھائی، پھر بہ گئے، پھر حضور نے عصر دی نماز پڑھائی، پھر بہ گئے۔ جدو حضور نے مغرب دی نماز پڑھائی، حضور دے قدمہ نو ہاتھ لا کے عرض کردے سنیا میں بھی ویندا پیا اللہ دا نبی کے ڈر ہی وے، ہن مینوں وی سونیا کلمہ پڑھاؤ، مینوں وی سونیا مینوں وی کلمہ پڑھاؤ۔ حضور نے اپنی رحمت دی چھاں کی اور اے الحمدللہ حضور سرکار نے اپنی رحمت دی چھان دے وچ سارے غلاماں نو رکھیا ہویا۔ اسی بھی حضور دی رحمت دی چھان چلنے ہیں، لیکن مزے دی گل نہیں کہ حضور سرکار نے بجائے اس تے کہ غلاماں دے، حضور غلاماں نال بھی محبت فرما دیں، جڑے نہیں مندے انہاں تے بھی کرم فرما چھڑ دیں۔ شیخ سادی فرما دیں نا دوستان را کجا کنی معروم تو کے بعد دشمناں نظرداری، سونیا میں تا مانی بڑے نے تو اپنے دوستان تے کیویں کرم نہ فرما سیں، تو تا دشمناں تے بھی نظر رحمت فرما دے دیں۔ میرے حضور نے حضور اس وقت امارت اسلامیہ ریاست مدینہ دے حضور سرکار کنگ سن، حضور چاندے تو اس یہودی دی ہوتے لٹریشن بھی ہو سکتی ہے، حضور چاندے تو اندے ٹکڑے بھی ہو سکتے ہیں، لیکن بلیہ اے حضور نے فرمایا پریشان نہ ہو، میں لوگاں نال سختی کرن نہیں آیا، بلکہ وما ارسلنا کا الا رحمت للعالمین۔ تائم انو نبیوں میں رحمت لقب پانے والے، مراد غریبوں کی برلانے والے، وہ اپنے پرائے کا غم کھانے والے، لگاتے ہیں نعرہ یہ ایمان والے محمد ہمارے۔ مل کے پڑھو محمد ہمارے، تو اسی حضور دے امتی ہیں، او جڑے رحمت للعالمین نے اسی انہاں دے امتی ہیں۔ ساڈا حق کی بڑھتا ہے کسی نال گل کریے، کسی نال اختلاف ہے، مسئلے کی اختلاف ہے ہوئے، کسی نال کوئی اختلاف شرعی ہے تو ہوئے، اختلافات کرو لیکن حسد اور کسی نال برے جملے نہ بولے آئے۔ ایک گل یاد رکھے ہے میری، اللہ کے دعا کرنا اور تھانوے برا سمجھ کے نصیحت لے لو تا اور نکا پتر سمجھ کے لے لو تا، کوئی بندہ
جو بھی سمجھ کے کوئی یہ سمجھ لو بھی دین دا طالب علم ہے تو ایک گل سندس گیا درویش سمجھ کے فقیر سمجھ کے گل پلے بن لو ہمیشہ تو اڈے کام آسی دی کوئی گناہگار بندہ سارے ہی ہوندے نیک کوئی بھی نہیں کہ ایڈا کامل حضور تو بعد کوئی بھی نہیں گناہگار ضرور ہو ساندے سی سارے آیا لیکن ایک گل یاد رکھے ہر بندہ اپنے رب دی بارگاہ سجدے چ روے لیکن کدی بھی وہ دے رون دی وجہ تو نہ ہوئے کدی کسے نال انج دا جملہ نہ بولنی کدی کسے نو ایڈا دکھ نہ دیویں کہ تیری وجہ تو وہ رب دے سامنے روے ورنہ اللہ تین کدی بھی معاف کرنا نہیں تو اللہ دے بندیاں نال محبت کرو اللہ دے بندیاں نال پیار کرو کسے دا کوئی عیب لب جائے تے لکا چھڑیا پھر اللہ تو اڈے عیباں نو لکائے دا وآخر دعوانا الحمدللہ رب العالمین